جبرائیل آیا حضرت آدم نے کول، جبرائیل نے بولے بول، آخری آیا آدم چلو میں تو جنت دی سیر کرواواں، ادھر لے کے جاواں جدھر نبی دے گھر والے نے ڈیرا لائے، چلو میں لے کے چلا، اے میری اپنی خطابت دا جمل ہے جبرائیل کانڈنے کی پیچھے پیچھے جا رہے ہیں، کیونکہ جبرائیل ہوئے جڑا میرے نبی دے پیرا دے تلیاں نوں چومن والا ہے، اور یارو جڑا چومن دا قائل ہوئے وہ بے ادب نہیں ہو سکدا، جناب والا ایک محل آیا ہے موتیاں دا بنیا ہویا، یا کوہ تے مرجان دے موتیاں دا بنیا ہویا محل، اس محل دے اندر جناب والا ایک جناب والا تخت لگا ہویا ہے، اس تخت تے حسن دی شہزادی بیٹھی ہوئی ہے، یہ کناں وچ بندے نے گلے وچ ہار، یہ لگدا جویں انہیں حسن دے نال جنت وچ جگمگ کر رہی ہے۔ حضرت آدم علیہ السلام کہندے نے اے جبرائیل اے کون ہے؟ آخیا جی مصطفیٰ کریم آخری نبی ہوئے گے، اللہ انہاں نوں چوتھی بیٹی عطا فرمائے گا، ایندا نام زہرا بطول ہے۔ اے آدم نے حوا ول ویکھیا، فرمایا تو کہندی سی میں بڑی سونی ہاں، ویکھیا اے اللہ نے کڈیاں کڈیاں سونیاں بیبیاں بنایا ہویا نے۔ اگے سفر ہویا، محل بنے اور دروازے میں دستک دی، آنکھیں دروازہ نہیں کھولیا جائے گا، جبرائیل اندر کلا نہیں جی آیا، آدم نو نال لے کے دروازہ اوپن ہویا ہے، اگے دیکھئے تخت لگ گیا ممبر نما تخت، وہ دے ہوتے ایک جوان بیٹھا ہے، گنی داڑھی انتنا سینے تے پھیلی اور موٹی موٹی آنکھیں، نروسی نین نے پشانے میں جو نور ظاہر پہ ہوتا ہے، کوئی جوان سونا پہ لگتا ہے، حضرت ابا پوچھا لگ پیاں جبرائیل کون ہے؟ نہ سونا آخر جن آخری نبی ہونا ہے نا، اس نبی نے ویر ہونا ہے، پہلے بیوی ویکھی نا بی بی وہ دا یہ خامد ہونا ہے، جب میرے بل ویکھے حضرت ابا دیکھے آدم نے کہنے اللہ اسی کہنے تو میں بڑا سونا دیکھے آجے دیکھے آجے ایک ایڈے سونے ان دیکھو آدم کی کہنے اچھا وہ بھی سونی تھی ہے بھی سونے ٹھیک ہے تو ہی سونے نے جتنے بھی سونے نے اولاد تے ساڑھی جتنے بھی حسین اولاد تے اچھا میں نے دوستو میں مامو صاحب نو آکھا جناب زین بیٹا جناب میں نے توڑے نو زیادہ سونا لگتا ہے ایک غصہ کر جائیں گے نہیں وہ آکھا لگا جیٹا بھی سونا پتر دے زہرا بطول حضرت علی المرتضی یہ جننے بھی سونے نے وہ اولاد تے پھر آدم دی ہے نا دیکھو جنت میں علی علی اور جنا بندہ کبھی مالی نو چھٹ کے جنت تے ٹر جا وہ کیڑی جنت ہے جیسے علی نہیں ہونا اور خدا دی قسمیں میرے نبی نے فرمایا جنت میں جڑے بزرگ نے نا انہاں دا سردار ابو بکر ہونا ہے تے عرب دے جوانہ دا سردار علی نہیں ہونا ہے جنت میں جڑے تفسیر دیدی لکھے جڑے جوان ہوں گے انہاں دا سردار امام حسن تے امام حسین علیہ السلام ہوں گے تو یہ آکھو گے جنت بھی کسی نے بڑھیا ہونا ہے مطلب ہے جڑے اچھے بڑھے نے اچھے انہاں جوان ہی ہونا ہے لیکن جڑے اچھے بزرگ نے انہاں دا سردار ابو بکر صدیق نے ہونا ہے اللہ اکبر حضرت گرام تھوڑا جا بہت تھلے آئیے حضرت آدم زمین کے تشریف لے آئے ایک آدم ثانی ہوئے دوسرے آدم انہوں نے حضرت نوح علیہ السلام دے نام نہ پکاریا جانا 950 سال تبلیغ کا مبیش فرمائی آنکھیں نہ بندے لگے اچھا میں نے دوستو ساڑھے کوئی آنکھیں نہ لگے تقریر نہ چڑھ دے نہیں نا
مطلب ہے کہ سانو سٹرگل کرنی چاہیے قطرے تے قطرہ گردا رہے تے پتھر وچ بھی اپنی جگہ بولو بنا جاتا ہے بنا جاتا ہے تے یارو ہولی ہولی بندہ قرآن دی آیتاں پڑھدا جائے تے قرآن دے اپنا کام کر جانا ہے تسی اپنے یہ خواجہ میری پڑھتے داتا جو میری پڑھتے بہو سلطان پڑھتے میرے علی پڑھتے جنابے پڑھتے قرآن تے کیا پاک اثر ہوتا ہے میں نے ایک دسو ڈکلوران گولی ہو گئی ہے پین کلر گولی ٹھیک ہے یا الرجی دی گولی ریجیکٹ میں نے دسو یہ میں ڈسپینسر ہو کے پریکٹس کر دے رہے ڈسپینسری کے اندر میں لکھ دیا کہ لے بھائی الرجی یا ریجیکٹ کھا یا جنابے والا اینٹی بائیوٹک کا نووی ڈیٹ کل مال لکھ کے دینا خلاف نہ کرنا میں نے دسو وہ گولی اثر کرے گی کہ نہیں کرے گی نا میڈیسن اثر کیوں کرے گی ان وہ یہ نہیں کہ میں نے لکھیا کہ نہیں وہ جڑے سالٹ موجود نے وہ اثر کریں گے میں نے جملہ کہن دیو یہ نہیں کہ قرآن کو پڑھنا لگا انہیں قرآن دی اپنی تفسیر ہے میرے جا گناہگار بھی پڑھے گا قرآن تے اثر کرے گا آئے کرے گا حضرت آدم علیہ السلام آدم ثانی حضرت نوح علیہ نبی علیہ السلام شریف لے اور بلا کر کشتی پہ بنان جڑا ننگے ایک ہی پہ کر دے کشتی پہ بنان کیوں جی اسلام آگا کون سی میں پتہ لگ گیا مطلب ہے جڑا نبی نو مننے نا وہ نبی دا علم غیب دی منت ہے یہ نام منن والے کوئی آج نہیں پڑھے قرآن ہے اچھا جی تے انہاں آخیا نہیں جی یہ ہمیں جناب والا کشتی بنا رہے ہولی ہولی ہویا کہ کشتی بناندے رہے تے کون لگ دے بنانے کشتی تے کون لگ دے نور الابصار لے آؤ میں کٹ کے دینا عربی کی بھی گناہگار پر پرانا چھاپا موجود ہے اور جڑا ہوں ترجمے والی آ گئی وہ بھی موجود ہے میں صفحہ نمبر 9 تو کٹ کے دینا جس ویلے جنابے والا کشتی بنائی تو کیڑا لگے اللہ دی بارگاہ میں عرض کر دینا مولا تو تے کسی دی محنت نو ضائع نہیں کرتا کہ دیکھ لے ہن محنت بھی تیرے نبی دی ہوے تے پھر کون لگ جائے مولا کی کراں رب نہیں آکھیا پا مٹی دا تیل میں ویسے میں بابے کو پوچھیا میں پھر تصدیق کروا لینا بابے کو دس دیں کہ مٹی دا تیل پائیے تے کون لگدا جے بابے نو پتہ ہے تے مینوں یہ دسو علیم بذات صدور جڑی ذات ہے انہوں نہیں پتا کہ مٹی کا تیل پائیے تو نہیں لگے گا رب نے نہیں آخیا کہ مٹی کا تیل پا رب آخیا نام میں دسنا تو مورا تو لا کون لگتا میرا دل کرتا پہلو میں قرآن دی آیت پڑھ لاں تو پھر یہ بات مکمل کریں استقبال کرو قرآن کا محبت نہ فرماؤ سبحان اللہ
सीने ठंड पई है ना। कोई बंदा ये साबित नहीं कर सकता माद अल्लाह मौला अली पाक ने हजरत मेरे मुआविया को अस्तगफिरुल्लाह काफा रखा होवे हर सहाबिये नबी और वाडी खैर होवे हाथ बुलंद कर दे हर सहाबिये नबी जन्नती और सीने ठंड पाती वाह ये नबी जन्नती हर सहाबिये नबी जन्नती हर सहाबिये नबी जन्नती सद्दीक़ उमर भी जन्नती जन्नती वाह आने गनी भी जन्नती मौला अली भी जन्नती वाह वाह पीर मुआविया भी जन्नती जन्नती हर सहाबिये नबी जन्नती इन्हां दा नारा सुन के मेरा दिल करदा मैं निक्की जी गल करना टाइम हो गया बाबा ते निक्की जी गल अकीदे दी इहनूं कोई बंदा जाया ना करे गौस पाक दी 11वीं दिलवाने गौस पाक दा बड़ा मकाम है पर सियाबी नहीं समझे अच्छा गौस पाक का बड़ा मकाम है पर सियाबी रसूल नहीं और यारो जिस गौस की 11वीं दिलवाइए गौस उदो राजी होंगे 11वीं गौस पाक दी होवे ते जनाबे वाला जब इसाले सवाब कीता जाए ते नबी दे हर सियाबी नु इसाले सवाब कर दिता जाए गौस पाक राजी हो जाएंगे मैनू ये दसो मेरे अगर सुन्नत कादरी ने बोलो गौस पाक दे मलांगने ना कादरी ने ते कादरी दा कीदा वेखिए हैं घर घर जनाबे वाला कई बंदे परेशान है बाबा करदा कि मैं करदा नहीं दे रसूलुल्लाह आप करवांदे ने आप करवा रहे मत कोई बंदा समझे मैं दीन का काम कर रहे हैं साईं आप काम ले दे आप ले दे मैं कमरे में बैठे आज मैं करता था ये दीन का काम करने वास्ते की होना चाहिए मैं दीन का काम करने वास्ते दीन ही होना चाहिए अपने आप को तो बंदा बाहर कटे ना दीन का काम होता जाएगा जी अच्छा देखो जन्नत में जिक्र अली का हजरत नूह का जमाना हुआ तो जिक्र अली का मेरे नबी के चचा ने जनाब अबू तालिब ये तजारत वास्ते गए रास्ते के अंदर एक राहिब मिले मुशर्रम नाम मीम शीन रा मीम इस भेज के आके जनाब कितों आए आपने फरमाया सी वादी तहामा भी चुआए मक्कातुल मुकर्रमा चुआए उन्हें किताब खोली हुई देख के ना करना अच्छा उठो आए हो जितने ऊंचे ऊंचे पहाड़ ने होते हैं जी अच्छा नाम तो की उन्हें कह दिया अबू तालिब जनाब इमरान अच्छा जी ते मक्के विचों आए हो अच्छा हम देखा असी हाशमी होने हैं जी अच्छा जी ते अच्छा मक्के अंदर एक नबी होना सी वो आ गया है तो बंदा पूछे फॉर एग्जांपल मैं कहवा जहन से वो केड़ा थे मैं कहवा यार जेड़ा महमूद साहब दा बेटा अच्छा महमूद साहब कौन मैं बेटा मौलवी साहब दे बेटे अच्छा समझ लग गया ठीक हो गया जनाबे अबू तालिब आखन लगे मक्के में चाहते हो नबी ने आना है ओदा कोई नाम ते दसो उसके उन्हें दसांगे तो मत पहलों नहीं पै गई उन दिल ते हाथ रख के जुमला सुनया जे मेरे नबी ने हादी ऐलान नबूवत नहीं किया तो मुशर्रम नामी बाबा राहिब कह रहा है मैं दसना ना की है हुन वेखिया जे जनाबे अबू तालिब दा ज़मीन वल ध्यान नजर ज़मीन वल राहब में लगा उस नबी दा नाम मुहम्मद तदों इन्हें गल की थी जनाबे अबू तालिब ने नजर उठाई जेड़े मेरे नजर उठाई ते मैं लगे तेरा मुहम्मद उन्हें अपने बापे दा नाम अब्दुल्लाह जनाबे अबू तालिब ने अखों में आंसू चले गए रोई जा रहे मुशर्रफ ने आखे आए होने वाले मैं तो कोई ऐसी गल नहीं कहती रोना क्यों है
तालब कहने लगे कोई निशानी दलील उन्हें दे देने की दलील जो तुसी मंगो सुनिया जी इंज कर मैं वेखिया ते एक ना अनार का बूटा सुके है कोई सुके अबू तालब कहने लगे इंज कर जी ते हरा हो जाए वो बड़ा बड़ा खलगा हो जाएगा ਉਹਦਾ क्या ਹੁਣੇ ਇਹ ਹੁਣੇ ਹੀ ਹੋ ਜਾਏਗਾ ਇਹਨੂੰ ਪੱਤੇ ਲੱਗਣ ਕੋਈ ਸਬਬ ਲੱਗ ਜਾਣਗੇ ਫਿਰ ਇਹਨੂੰ ਸ਼ਗੂਫੇ ਲੱਗਣ ਇਹ ਲੱਗ ਜਾਣਗੇ ਫਿਰ ਉਹਦਾ ਬਣੇ ਫਲ ਇਹ ਬਣ ਜਾਏਗਾ ਤੇ ਫਰਮਾਉਂਦਾ ਪੱਕੇ ਵੀ ਉਹ ਪੱਕ ਜਾਏਗਾ ਅੱਛਾ ਮੈਂ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਉਸ ਇਸ ਦਰਖਤ ਨੂੰ ਆਖਿਆ ਕੀ मेरी अपनी गल मनो तो मेहरबानी ना मनो तो कोई गल किताब नहीं मेरे किताब उन्हें यही आख्या होगा मौला तेनों अली का वास्ता ही इस सुके नूं ते हरियां कर दे तेनों अली का वास्ता ही सुके नो बाबे होरां दा जंप वेख के मेरे दिल च गल आ गई है अली दा नाम ऐसा जे बुढ़ियां में जवानी आ जाती है ते जवाना में रवानी आ जाती है अली दा सदका है हरिया कर दे अच्छा पत्ते लगे शुगुफे लगे फल ते फिर फल भी लाल रंग का अनार आप फरमाते मैं खांदा जावां नाल राहब नूं वेंदा जावां ते राहब कुछ बोलन लगा तो उस तो पहले ही मैं ही बोल गया मैं क्या मैं मन गया जी अब्दुल्ला वाल नबी आए हैं ते मेरे वाल भी अली आवे ही आवे मेरे वाल भी अली आवे ही आवे फिर वो वेला आया जनाब अबू तालिब और हजरत फातिमा बिनत असद मौला अली दी वलद मोहतरमा एयो फातिमा ने जिन्होंने मेरे नबी ने फरमाया उम्मी बाद उम्मी एयो वे जेडी मेरी मां तो बाद भी मेरी मां है एयो ने जिन्हां दी कब्र विच मेरे नबी ने लेट के आखिया मां बाद तो लेटेगी मैं पहलों मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम दे दीवानों कितना प्यार कीता है कितना मोहब्बत नाल मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने जिक्र कीता हजरत फातिमा बिनत असद दा एक कर रही ने तवाफ एक चक्कर लाया दूसरा लाया अच्छा ये इख्तलाफ मौजूद है बात कहते हैं जो फिर काबा के अंदर मौला अली पाक की विलादत नहीं हुई बस ऐसा तवाफ करने मेरा मामलात ने जनाब जी हरम की जमीन ये भी काबा ही लिहाजा इतने हुई है मैं लड़ता झगड़ता नहीं वैसे मैनू अगर कहो तो मैं 19 किताबों के हवाले वैसे लाए हैं पहले हवाला होता है बेगानिया वास्ते दीवाने की गल ही मैं ये सवाल करना अलावा नबी साहब जदों हजरत फातिमा बिनत असद तवाफ कर रही हैं काबे के अंदर बुत हैसन के नहीं कितने सन वाला 360 अच्छा हैसन ना हैरान उस बंदे ते जेड़ा काबे के अंदर बुत रहन के उन्होंने मन जाए उन कोई मसला नहीं अली आके ते सड़ जाए और मान जाना अली भी काबे दे विच आया काबे च वाला मतलब जिथे अली आया और पा के जरा अली आया वो आप भी पा के अच्छा जी हुजूर खबर हुई
اللہ نے مینوں ویر دیتا ہے سنیاں نوں پیر دیتا ہے تے جا کے نا حضرت فاطمہ نوں کہندے نے چچی جی تانوں مبارک ہوے وے سونیا تانوں بھی مبارک ہوے چچی جی اللہ تانوں پتر دیتا ہے آکھیا سونیا تینوں رب ویر دیتا ہے مبارک ہوے اچھا جی پھر بندہ پوچھدا ہے کدے تے گیا ہے کدے تے گیا آکھیا ویکھ لو سونے تے بڑے نے پر غم زدہ ہو رہے اکھاں بھی ہیں کہ نہیں اکھاں نہیں پیا کھولنا میرے نبی نے ایسے کر کے جد اللہ والے ہاتھ سے اے وہ ہاتھ نے جڑے این پھیلے نے مالک کونین ہیں وہ باز کچھ رکھتے نہیں دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں اور انہیں ہاتھوں پھیلائے حضرت فاطمہ بنت اسد نے حضرت مولا علی دی ماں نے مولا علی دا وجود حضور دے ہتھاں دے اُتے رکھیا جدوں علی دا وجود نبی دے ہتھاں نال مس ہویا ہے ہن میرے وال ویکھیا جے بلا تشبیہ و تمثیل بلا تشبیہ و تمثیل اے انج کر کے نا تے حضور نے چکے انج تے انج علی نو ویکھیا علی نے انج اکھاں کھولی تے پھر نبی نو ویکھیا ویکھ کے کہندے ہون گے تن میرا
ہاتھ بلند کر کے من كنت مولا علی علی تاجدار قسم نبوت زندہ باد زندہ باد تاجدار قسم نبوت زندہ باد زندہ باد سلطانیہ حق باہو سچ باہو سلطانیہ اور جس ویلے میرے مصطفیٰ نے مولا علی نو چکے آئے مولا علی نے نبی نو دیکھے نبی نے علی نو دیکھے آئے اور غور کرے والے صلوات و سلام آپ کے اکھاں وچ آنسو ہو جا رہے ہو گئے حضرت فاطمہ بنت اسد کہندی ہیں محبوبہ میرے عزیز بھتیجے محمد روئے کیوں فرمایا اے چچی اماں اج پہلا غسل علی نو میں دے رہا رونا اس واسطے آخری غسل علی مینوں دے گا اس واسطے جدوں خضور نو غسل دیتا تے آپ نے اتنے پانی موجود ہی ہوئی پیے نام کے اندر پانی کھڑے ہوئے چور گئے کسی نے علی نے پوچھا علی اتنا علم کتھوں لے آئے فرمایا سارا علم میں محمد کی بارگاہ وچوں لے آئے جڑی کسر رہ گئی جدوں میں حضور نو غسل دیتا اے جڑا پانی سی میں پی گیا تیرا ناک وچ پانی ہوئی میں پی گیا مطلب کائنات والےو یہ علی کہندے نے علم نبی دے بوئے تو ملدا ہے روایت نام کھاون تے ذمہ دار اے جڑا بندہ علی دی محبت چھڈ کے قرآن پڑھے قرآن اپنے معانی مطالب تے بغل مار لے گا پردہ کر لے گا حجاب کر لے گا اللہ دی قسم علم اونوں لبدا دے جڑا نبی نبی کردا ہوے علی علی کردا ہوے یا علی نبی نبی تے علی علی اے جنیاں بھی شاناں ملیاں نا علی نو نبی پاک دا صدقہ ملیاں نسبت مصطفیٰ دا صدقہ ملیاں اور پھر ایک ایسا مقام آیا علی فرمایا سلونی کرو میرے کل سوال جو دل کرتا جے پوچھو کہ پیر نے نا علی بولو پیروں نے پیر نے نا ممبر تے بیٹھے نے تقریر کرتے ہیں پتہ لگ گیا جڑا ممبر تے ڈیوٹی دے مصلی تے ڈیوٹی دے وہی پیر ہوندا ہے جڑا پوچھے نا غسل کے فرائض بتا دے ذرا تانوں تے پتہ نا 8 ہوندے نے وہ بندہ ہے کہ نا فیس بک تک سوال کرے گا واقعی دسو کہ وضو دے فرائض کنے انہیں آکھا جی 8 ڈبل شادی ہو رہی وہ کہا جی 8 وہ کہا نہیں 8 نہیں 4 ہوندے نہیں وہ کہا چلو میں کہا کوئی گھٹ دسے نہیں آسان واسطے سمجھان واسطے جتنے اتنی گلاں پوچھ دیو علماء کو بیٹھو اور غسل اور بلکہ میں تے سمجھنا ایک دن میں مووی والے صرف دسیا نہیں لو جی میرے جڑے عنوان شروع ہو رہے فقی تے انہیں جناب والا وضو کی برکات ہے یوٹیوب تے موجود تے دوجا جے انہوں نے پتہ لگ گیا روٹین وچ نے جناب والا غسل تے جناب والا وضو تے دیگر معاملات بیان کرنے وہ پھر آوندے ہی نہیں ہن پوچھے تسی کیوں نہیں مووی بنانا آندے یہ ریٹنگ نہیں نکلدی سبحان اللہ یہ بندے سنتے کٹ تو یارو اس چیز کی اشد ضرورت ہے میں نے دسو وضو شرط ہے نماز واسطے شرط نہ پائی جائے تو مشروط پایا جائے یہ وضو ہی نہیں تو نماز ہو گئی نماز قبول نہ ہوگی تو جنت ملے گی ایڈا ضروری کام ہے استنجا جڑا ہے ہن کسے بندے پوچھے سردی چ کیویں کریدا تے گرمی چ ہوندا تو کی جانو یہ چیزاں سیکھنیاں ہر عقل مند مرد و زن تے واجب نہیں لہذا علماء کو بیٹھے کرو تے اسی سمجھنے جے عالم دین کو لیا پڑھ کل ایک لطیف سلطانی سے مرید ہوئے کل دی وہ ایجنٹ نے تو منڈا کھلا تھا تجھے نا دی بیعت کیوں ہو گئے کہنے لگے میرے ٹیچر کی تھے میں نے کو پڑھیا بھی مطلب ہے کہ بزرگ جڑے پوری آ کے پڑھن انہوں نے پڑھان عالم دین تے ساڈا ذہن ہوندا تسی تے بڑے چنگے ہو میں کشمور تو اگلے دی گل کرن لگا انہاں دا پتہ ذہن کی ہوندا ہے کہ جی عالم دین کو لیا پڑھ تے ترانے کی دی کٹاں گے یہ ہو گیا استاد دا ادب کرنا پینا وہ ساڈے کو ہونا نہیں لیا نہ ہی پڑھو
یہ نقصان ہوتا ہے، پھر نمازاں بھی قبول نہیں ہوتی۔ اس واسطے ناراض نہ ہونا۔ ہاں تھانوں کو بندہ کہ جی نماز دے فرائض کنے نے، تسی یہ تو دسو 10 7 نے، تو جناب والا انہوں نے پوچھو پھر شرائط کنے یہ تو دسو کہ 6 نے، تو بندہ پوچھے کیڑیاں نے، یہ ساڈے مولوی نے بھی سب 10 لے گئے، بلکہ یہ بھی نہیں بندے نوں سمجھ آؤ گی۔ میں اے بدے ہاتھ انہاں چیزاں والے بھی غور کرو۔ مولا علی قرآن دے علم رکھتے ہیں، فرماتے ہیں کوئی ایسی آیت نہیں جہدے شان نزول دا مولا علی فرماتے ہیں مینوں پتہ نہ ہوئے آئے۔ تو پتہ لگا پیر ہوں ہی ہو جے جڑا عالم ہوئے، بعض علموں جو کرے فقیری کافر مرے دیوانہ ہو۔ کوڑی لگی ہے گل ذرا میں مٹھے میں رلا کے دے دیا تھوڑا جہا اثر ہو جائے نا جی۔ سنے جی آپ نے آخیا سوال کرو، سوالوں کے جواب دے رہے ہیں، تے جبریل جڑے نا لبادے بشریت وچ آ گئے تے آگے کہنے لگے بڑا بڑا دعویٰ کیتا ہے جو مرضی سوال کرو تو میں جواب دیاں گا۔ دسو ہاں جبریل کتھے وے؟ دسو ہاں جبریل کتھے وے؟ آپ نے عرش اولاد تے تحت سرا شرق و غرب جنوب و شمال نظر ماری، فرماندے نے میں اوتے دیکھا جبریل نظر نہیں آیا، تھلے دیکھا نظر نہیں آیا، سجے کھبے دیکھا جبریل نظر، اگے پیچھے دیکھا جبریل نظر نہیں آیا۔ لہذا سوال کرنے والے سائل تو ہی جبریل ہے۔ میری خطابت کا جملہ ہے آخیا جے تو جبریل نہیں نا تو پھر میں ہی جبریل آئے۔ اتنے وصول کرنا جے تو آخیا نا میں جبریل نہیں تو پھر میں ہی جبریل ہاں۔ اے علی علی اللہ اکبر۔ اور سنیے مولا علی پاک میں تو ماں پچھلیاں کتاباں میں اللہ نے ڈالنا تھی، اور جنگ سفین کا موقع تو رستے کے اندر پانی کی ضرورت پہ گئی، پانی چاہیے، علی فرمانے نے پانی لینا ہے جی لینا ہے، فرمایا او ایک نا گھر نظر پہ آتا ہے جی آتا ہے، او ایک گرجا جی آتا ہے پہ، اتنے جا کے پوچھو پانی کتوں میسر آئے گا، انہوں جا کے پیچھے اس آگے 2-3 میل تو پیچھے پیچھے پانی نہیں لبنا۔ مریدہ نے آگے دسیا لاجے پالو آتا 2-3 میل سفر کرو تو فرمایا چلو سفر کریو، نہ کہ تھک بڑے گئے ہیں اتا اتنے پانی لینا ہے تے لینا بھی تواڈے کولوں ہے۔ ایک تے نبی دے غلاماں نے دسیا کہ نبی کولوں تے ولی کولوں منگنا یہ اللہ دے پرگزیدہ بندیاں دی علامت ہے، ایتھے ہی لینا ہے۔ آپ نے فرمایا چلو میرے بیلیوں میرے نال بولا جگہ تے چلی اوتھے جا کے اشارہ کر دے تے جگہ نوں خریدو، جدوں جگہ نوں خرید آئے تے تھلے پتھر نظر آ گئے، آپ نے فرمایا پتھر چکو گے تے تھلے چشمہ جاری ہو جائے گا۔ اور جناب والا خریدی گئی جگہ تے تھلے پتھر نظر آ گئے، انہوں نے ٹھل مار کے چکنے جا رہے، لیکن پتھر اٹھایا نہیں جا رہے، مار دن زور تے چک رہے ہیں تے چکیا نہیں جا رہے۔ ایک جناب والا آ کے کہتا ہے مولا بڑا فضول لایا ہے پر ساڈے کو چکیا نہیں گیا۔ آپ نے فرمایا چلو میں تھوڑے نال چلو، اج تے تیر مدیوں پیر دے تھلے اتار گا، چلو میں تھوڑے نال چلو، اج گئے تے پتھر ہاتھ دے کے علامہ نے بھی سب لگے تے چکن، مرید کہنے لگ پالا اج بھی تیرے نال لگ جائے، ہمیں پلایا جو جان دے نہیں، اے میرا نبی مینوں شیر خدا فرماتا ہے۔ اج ہاتھ دے پیر دے چلے پرا ماریا، سارے پانی پی رہے، او جو جلدی دے نال رہوائے، اج کل پر تمتی کھڑی ہوئی تے پڑھ رہا ہے، کہنا اون والیا اے درد تو نبی آپ جے کھول چیا تو روایا ہے، فرمایا میں نبی، اونے آکھیا کہ نبی پھر علی، آپ نے فرمایا تینوں کیویں پتہ لگا میں علی ہاں؟ کہنا میں کتاب وچ پڑھیا ہے، یا اس پتھر نوں آ کے آخر زمان نبی چکے گا، یا نبی دا قریبی آ کے علی چکے گا، علی چکے گا۔ وہ ساکھیا جناب مینوں کلمہ پڑھاؤ، فرمایا پڑھ تے پھر مینوں مرید بھی بناؤ۔ میں اتوں تک پڑھیا ہے کہ جنگ سفین میں پھر شہید بھی بابا ہو گیا، علی المرتضیٰ کو اپنی جان کو قربان بھی کر دیتا، تے ہاتھ میں ہاتھ دے کے نا ایمان قبول کیتا سو
تے نالے کہنے لگا اج تو بعد میں تہاڈا مرید ہاں تے تسی میرے پیر ہو اینے کر کے آندا ہوے گا میں مرید ہاں علی دا میرا پیشوا اللہ کو سلامت رکھے میں کہ کہہ لو میں مرید ہاں علی دا میرا پیشوا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا ہر زمانے دنیا دا ولی فرمایا مصطفیٰ نے کوئی دو نہ سانو آکھے میں ہاں بھرا علی دا میں بھرا علی میں ہاں بھرا علی دا میں علی اسی علی نو مننے ہیں نبی دا کلمہ پڑھ کے اسی علی دا ذکر کرنے ہیں وضو کر کے اسی علی دی گل کرنے ہیں پاک ہو کے شراباں پی کے علی دی کرنے والے بہت نے حضور دی محبت وچ علی علی کرنے والے اور نے مقام صحابہ ہوئے تے گود علی دی ہوئے سر مصطفیٰ دا ہوئے علی تک دے رہن تے اثر دی نماز میرے نبی نے پڑھ لئی ہوئے تے علی دی نماز رہی دی ہوئے تے جناب والا حضور کریم دا مخ بس ویکھی جان تے سورج ہولی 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 رم کے آہستہ آہستہ خرامت کمدا ڈوب گیا تے دو وجود ایسے نے جنہاں دے آنسواں نے مصطفیٰ دے رخساراں نو چومے ہیں ایک ابو بکر صدیق کا وجود ہاشمی صاحب تے ایک وجود حضرت مولا علی کا جنہاں دے آنسواں نے مصطفیٰ دے رخساراں تے بوجھ لے تے ویکھ رہے سن ادھروں نماز سورج ڈوب گیا نماز قضا پئی ہوندی روئے نماز نو ویکھ کے کہ میری نماز ہی ٹر گئی ہے اے علی ہے میرے نبی دا رخسار نے جدوں آنسواں دے قطرے گرے نہ تے انج کر کے اکھاں کھول کے فرماندے علی روندے ہو پے جی حضور فرمایا میرے ہوندے ہیں اور میرے ہوندے روندے ہو پے حضور نماز تو ساڈے پڑھ لئی سورج فرمایا میں نے دس علی قضا پڑھنی ہے یا ادا پڑھنی ہے آج پالو آج تک تینا قضا نہیں جے پڑھی حضور فرمایا پھر ادا پڑھنی ہے جی حضور ادا پڑھنی ہے تو فرمایا بلا لینے ہیں سورج محتاط روایت کے مطابق 12,000 فرشتہ 40,000 کی روایت کی موجود ہے 12 فرشتہ دیکھ رہی بھی آنکھیں لگ رہا ہے دیکھو نا ایک سجیہ موٹے کا فرشتہ دیکھ انہوں وقیدہ کرامن بولو کرامن کہ بندہ انہوں آنکھیں ذرا تو لکھی جائے انہوں آنکھیں تو کتاب ٹھاپ کے رکھ آنکھیں لگ دیں نہیں مطلب ہے جدی آنکھیں 12,000 فرشتہ لگ جائے وہ اور ہوندہ ہے جدی آنکھیں کوئی آنکھیں نہ لگے اور ہوندہ ہے کر کے اشارہ کیتا 12,000 فرشتہ اینڈ کر کے نا تلاواں پا کے کھچدا سی پیا تے جدوں نبی دا اشارہ ہویا نا اللہم طاعتک و طاعتی رسولک او کما قلت اے میرے مولا یہ تیری تے تیرے محبوب دی اطاعت دے وچ سی اے تے واپس آوے ہن جگہ میرے مصطفیٰ نے جو اللہ والے ہاتھ دی انگلی دا اشارہ کیتا ہے
پانچ تن دی طاقت دا عالم کی ہوئے گا اور یارو الحمدللہ سانو پتہ ہے ایسی طاقت علی دی کہ جدوں حضرت علی نے بھی سورج موڑے ہے ملا جامی لکھے ہے لیکن میں بات دور چلی جائے گی جتنے بھی عظمت و شان نظر آئے سنیگا تسلیم سارے تسلیم خم کیتا ہے علی نے نماز پڑھی نیٹ کے نماز پڑھی پڑھے رہا انہوں نے نماز سمجھے کہ بھی انجی پڑھی دی سورج آیا فرمایا ہاں اگے اللہ کے حکم نہ طلوع ہویا رب کے حکم نہ غروب ہو گیا ہن سدے یا مرشدہ نے کوئی جدو چھٹی دیں گے ادو نہیں جائے گا نا جدو چھٹی دیں گے کئی مڑیاں نے تاکے پائے وہ لال لال دے کہتے ہو اسی نہیں پاندے کیاں منیاں پائے ہوئے میرے دن آخر میں پترا کہ یہ جی نا جی اتوں سندھ شریف تو آئے میں بابا فائدہ دینا کہتا دینا میں جی دینا تو پھر پاندے ہی پوا لے پائی رات کام منہ کرو جڑا مصطفیٰ دی سنت اچھی پھر کڑے پائے نے جناب نے بتایا یہ علی کا ملانگا لیکن خدا دی قسمیں میرے علی پاک نے نہ بوٹی بھی تھی نہ منگا پائی ہیں نہ علی نے نہیں چھٹی کسی علی کرنے والے پھر اج وعدہ کریے کسی پہلو بھی 5 ویلے دی نماز پڑھنی تو تم بھی 5 ویلے دی نماز امام حسین نے تلواراں دے سائے تھلے تیراں دی بارش سجدہ کیتا ہے حضور دا فرمان ہے الولد سر لابیہ فرمایا بیٹا باپ کا راز ہوتا ہے مطلب ہے کہ باپ بھی نمازی ہے پتر بھی کیسا نمازی ہے سجدے دے اندر اپنی گردن کٹائے تے جڑیاں ماواں قرآن پڑھن پتر قاری پیدا ہوندے جڑیاں گانے سن دیا پتر قاری نہیں ہوندے گلوکار پیدا ہو سکتے لیکن میں ہاتھ جوڑ کر کراں گا میری بیٹیاں بھی پردے دی حالت سماعت کر رہی ہیں انہاں نوں چاہیے کہ جدوں آٹا گنن لگن نہ بسم اللہ شریف پڑھن دے نال درود پڑھدیاں جان تے نال آٹا گندیاں جان پھر ویکھیا جے پتر قاری قرآن ہوے گا نبی دا ثنا خان ہوے گا دین دا عالم ہوے گا حضرت احتشام میرے مصطفیٰ یاد آ گیا میں نے بھائی کھارے بھی کچھ آکھے ہے اصل نکال لے میں بار بار کھڑی ہو کے پھر بھی کام ہوتا ہے چلو ٹھیک ہے میں کوشش کرا گا جلدی نا یہ چیزاں میں بس کر جاؤں انہاں فرمایا کہ ماں کی شان اور میری بات یاد رکھنا باپ کا مقام بھی تھوڑا نہیں باپ دی بھی بڑی شان ماں نو دیکھے مقبول ہے ثواب میرے دے تے ابا جی نو دیکھیے پھر بھی مقبول ہے ثواب بولیے میرے دے نا پھر صرف گل ماں دی ہونی چاہیے ابا جی بھی ہونی چاہیے ابا جی بھی ہونی چاہیے ایک کوئی گل کرتے ہیں کہ والدین ایسے وجود نے انہاں وچوں ایک بھی ناراض ہوے تے تیریاں نمازاں میریاں نمازاں پوٹھے تے وجنیاں یہ نمازاں ادو قبول ہونیاں نہیں جدو ابا جی بھی راضی ہون تے اما جی بھی راضی ہون میں بڑی بڑی گل کرن لگا یہ دے وچ ہی سارا میرا پیغام ہے مینوں یہ دسو بندہ جنبی حالت وچ ہوے تے حج کرے تو حج قبول ہے نہیں عمرہ کرے عمرہ قبول ہے نہیں سردی کا موسم سردی کا موسم ہوئے بالی بچے اینو توجہ سنوں گے تو سمجھ بھی آ جائے گی بالی بچہ ہوئے تو حالت جنابت لیٹیا ہوئے فجر تو پہلے انہیں غسل کرنا ہوئے تو جناب والا ادھر اذان ہوئے تو ابا جی جان جا کے دستک دے پترا اٹھ نماز پڑھن چلیے یہ خوش ہو کے نا دروازہ کھولے ابو جی تسی ذرا سٹے کرو تے اسی میں چلنا غسل کر لیے مینوں دسو حالت جنابت اندر نے اپنے ابا جی کو ویکھیا ہے اونوں حج دا ثواب ملیا ہے یا نہیں ملیا ہے اے بندے دے ہاتھ چوکے اندر ملیا ہے حالت جنابت وچ ویکھیا تے ثواب
ملے ہے کہ جی بندہ کوئی 100 باری ویکھے تو پھر بھی ثواب ملے ہے مطلب ہے بھی اے حج کرے تو ہو سکتا قبول ہوئے یا نہ ہوئے بھئی امی ابو نو ویکھی جا نظر رحمت نہ رب حج دا ثواب ہی عطا کر دے جائے ایسے واسطے میں دیانا ہونا باپ جاوے جنہ کو لسائے موجود نے قدر کر لو باپ جاوے سر ننگا مصطفیٰ دے بیڑے وچوں پاک و مقام کی دے بیڑے وچوں ملیا مصطفیٰ دے بیڑے وچوں میں دسو پھر اس بیڑے نو دعاواں نہیں دینی چاہیے میں فرمایا کہ ہن فٹافٹ پوریاں پہ کرنا میرے بیٹے فرمایا تھی یہ بھی پڑھیا ہے کہ میرا دل کردا میں پڑھ لاں تے جڑا پورا شعر نہ کہہ سکے یا رسول اللہ ضرور کہے ایسے والے سنی دعاواں دے تے کہندے صدا یہ سارے کا ویو لگے گا ایسے طرح ہاتھ بلند کر کے سنی پڑے گا صدا
5 ویلے دی پہلے بھی تم پڑھ دے یہ تو انشاءاللہ میں نوے تو سنت علی کتاب اللہ تعالی میں نہ تاڑی وال وہ پروگرام تے گیا شہر دلہ تو میں کو کسی اور جگہ تے بھی جانا سی منو ذرا جلدی سی میں تبلیغی کلمات کہہ لگا جلدی دران میں کہا ذرا ہاتھ بلند کریا جی ہاتھ انگلیاں کنا نے بندیاں فٹا فٹا کے انگلیاں جناب 5 نے میں کہ نماز ہونا ہے 5 نے میں کنا پڑھنی ہے تے کون نے تو سامنے تسی بھی ذرا ہاتھ کھڑا کرو گے انگلیاں کنی ہیں نماز کنا نے پڑھنی ہے اللہ کا سلامت رکھے الحمدللہ تسی پہلے بھی نمازی بھی اگوں بھی 5 ویلے دا نمازی تے 20 تاریخ بروز اتوار انشاءاللہ میں سے پورے تو پڑھ کے جلدی آ جائیں گے نا کوئی جلدی خطاب شروع ہو جائے گا تسی ڈوڑکی گرایا تشریف لے آؤ گے انشاءاللہ ہم بھی دوست آئے نے زیارت کروائے ہوتے نا دس کے جناب اتنے ہی آئے ہیں جی اللہ پاک تو سلامت رکھے اللہ پاک جنہ دے والدین زندہ نے ان تعدیر حیات فرما جنہ دے والدین چلے گئے انہوں نے کروٹ جنت نصیب فرما تقریباً 1.5 گھنٹے تو ابا میں بڑا ٹائم لے گیا میں دعا کرنا مولا اس محفل پاک کو قبول کر دیا ہویا سانو سارے حقیقی مانیا میں اپنی زندگی و سیرت مصطفیٰ تے عمل کر کے گزارنے دی توفیق عطا فرما وما توفیقی الا باللہ وآخر دعوانا الحمدللہ بیٹھی ہیں 3 باری درود 3 باری سلام تو سب پڑھنا ہے تاکہ درود و سلام ہو جائے نالی حضرت اہم نے درود جڑا بیچائے وہ دعا فرمان الصلاة والسلام درود بھی ہو جائے گا سلام بھی ہو جائے گا بڑا ٹائم بھی بچ جائے گا الصلاة علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا خیر خلق اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا نبی اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا نور اللہ وعلا یا نعمت اللہ آمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علیہ الہ العالمین شرع عشاء سے آپ تک تیرا و تیرے پیاروں کا ذکر خیر کیا گیا ہے رب العالمین اس ذکر خیر کو اپنی بارگاہ عالیہ میں شرف قبولیت عطا فرما میرے مولا علیہ سنت کے صحیح عقیدے پہ زندگی عطا کی ہے اسی عقیدے پہ موت کی نصیب فرما 5 وقت کا نمازی بنا دین کا ماضی بنا ان بچوں کو رب العالمین حضرت مولا علی کرم اللہ وجہ کریم کی جرت اور ہمت اور آپ کی بارگاہ سے طاقت عطا فرما رب العالمین ان کے محمود صاحب کے والد گرامی زین بیٹے کے دادا جان مولوی صاحب رب العالمین ان کے درجات کو بلند فرما ابو جی حضور علامہ پیر مشتاق سلطانی صاحب کے فیض کو عام فرما آپ کے درجات کو بلند فرما رب العالمین ہم سب کے بھی بارگاہ میں دست دراز ہے ہماری خالی جھولی اپنے کرم و فضل سے بھرپور فرما میرے مولا بے زروں کو زر بے گھروں کو گھر بے ہدایتوں کو ہدایت نصیب فرما بے علموں کو علم عطا فرما رب العالمین ہمیں اپنے سروں پہ سنت والا امامہ سجانے کی توفیق عطا فرما اپنے چہروں پہ سنت والی داڑھی مبارک سجانے کی توفیق عطا فرما علماء کی قدمین مبارک میں بیٹھ کے ہمیں عملی حوالے سے کچھ نہ کچھ سیکھنے کی توفیق عطا فرما میرے مولا ہمارے جتنے بھی بزرگ یہاں بیٹھے ہیں ان کا صدقہ میری دعا کو قبول فرما مولا تو سفید بالوں کی حیا کرتا ہے رب العالمین ان بزرگوں کا صدقہ میری دعا کو قبول فرما جن بچوں نے نوجوانوں نے اس محفل پاک میں قدم دل ہمیں سخن حصہ لیا ہے میرے مولا ان کے مال و جان کی حفاظت فرما رب العالمین ہمارے جتنے بھی اہل سنت کے علماء اس دنیا فانی سے چلے گئے بالخصوص علامہ خادم حسین رضوی رحمۃ اللہ علیہ میرے مولا آپ کے درجات کو بلند فرما اور جو ابھی موجود ہیں ہماری سرپرستی کرتے ہیں مفتی منیب الرحمان صاحب رب العالمین ان کو صحت والی زندگی عطا فرما ان کو تندرستی والی زندگی عطا فرما رب العالمین امیر اہل سنت کو تندرستی والی زندگی عطا فرما آپ کا سایہ اہل سنت پڑھتا دیر قائم و دائم فرما رب العالمین ہمیں بزرگان دین کا ادب و احترام کر کے رب العالمین جو وہ نصیحتیں کریں ان کے عمل پیرا ہونے کی توفیق عطا فرما میرے مولا نبی کی ہر نسبت کا ہمیں حیا عطا فرما اہل سنت و جماعت کو ہر نسبت کا حیا عطا کیا ہے اسی پر زندگی اسی پر موت نصیب فرما ازواج رسول اصحاب رسول اولاد رسول کی پکی سچی سچی محبت نصیب فرما جو کچھ مانگا ہے وہ بھی عطا کر جو مانگ نہ سکے بھی مانگے عطا فرما مولا کائنات اور حضرت
فاطمہ پاک آپ کی ولادت کا ماہ مقدس ہے، رب العالمین حضور کی معراج کا یہ ماہ مقدس ہے۔ رب العالمین بے اولادوں کو نورینہ اولاد عطا فرما، جن کے پاس بیٹوں جیسی میٹھی نعمت نہیں ہے ان کو بیٹوں جیسی میٹھی نعمت عطا فرما، جن کے پاس رحمت والی بیٹیاں نہیں ہیں ان کو رحمت والی بیٹیاں عطا فرما۔ ہماری بہنیں، ہماری بیٹیاں، ہماری مائیں، میرے مولا ان کو سجدہ کائنات کی چادر تطہیر کا سایہ نصیب فرما، زہرا بطول کے کردار کے مطابق ان کو اپنے افعال کو ڈالنے کی توفیق عطا فرما۔ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔